نبی کریم نے فرمایا بیٹی دی رضامندی تو بغیر بیٹی دا نکاح نہیں کیتا جا سکدا۔ نبی کریم کو ایک عورت آئی ہے، اللہ اکبر، آقی خنساؤں دا نام ہے، حضرت خنسا رضی اللہ تعالیٰ عنہ آقیاں دی محبوب، میرے ماں باپ نے میرا نکاح کر دیتا ہے، میں خوش نہیں، میرے کلو پوچھیا نہیں گیا، زبردستی نکاح کر دیتا ہے۔ اے سنیا جے گل سنیا جے، فرمایا فردہ نکاح ہوا، اے نکاح تے ہویا ہی کوئی نہیں، یعنی بیٹی دی رضامندی تو بغیر نکاح کوئی نہیں دا۔ اسی واسطے میرے ویرو، میں تواڈے نال مخاطبہ، میں تانوں اعلان کرنا چاہنا، میں تواڈی اصلاح کرنا چاہنا، اپنی برادری دیاں رسماں اپنی بیٹی دے نا ٹھونسیا کر، اپنے خاندان دے رسم و رواج اپنی بیٹی دے نا سونپیا کر۔ اج کل پنڈاں وچ اے رواج ہی چل پیا ہے، ہوندا کیے ایک بندے نے قتل کیتا، انہاں دے 2 مر گئے، انہاں نے انہاں دے 3 مار دیتے، انہاں دے 10 مارے، انہاں نے 11 مار چھڑے، حتیٰ کہ ایک بندہ اٹھیا، انہاں کہا جی صلح کر لو، جی صلح کر لینے آ، اور جنہاں نال صلح کرنی ہے انہاں کہا نہیں 10.5 نے جناب 11.5 مرے نے، اسی 3 دے 11 پورے قتل کرنے نے۔ ایک اور بندہ اٹھیا، انہیں کہا نہیں قتل نہیں، رشتہ لے لو، ہاں انج کر لو، چلو انج کر لینے آ، بیٹی دا رشتہ دے دیو پھر صلح کر لینے آ۔ ان باپ گیا بیٹی دے کول تے بیٹی نو جا کے کہندا ہے بیٹیے مینوں پتہ ہے تو خوش نہیں لیکن میں مجبور ہاں، اوے کاندیاں مجبوریاں تیریاں، بندے قتل کرے تو تے بھگتن تیریاں بیٹیاں، گل گولیاں تو چلاویں تے بیٹیاں دے ذمے پا دے وے، اوے تو تے بندے مارے انہیں خرے کنی وری مرنا ہے، بیٹی دا رشتہ پیا دینا ہے، خرے انہیں کنے دکھ چہناب لے لینے نے۔ اللہ اکبر۔ اسی واسطے ویرو میرے نبی نے فرمایا بیٹی دی رضامندی تو بغیر نکاح نہیں ہو سکدا، بیٹی دی رضامندی ضروری ہے، خاندانی رسم و رواج پیچھے نے، میرے نبی دی حدیث گیا